السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی تو ساڈے بیٹو پاکستان دا مقبول اسلامی چینل جی سعیدی جی چینل اسلامی پاکستان جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین آستانہ عالیہ حضرت علامہ حسین بس فیضی رحمت اللہ علیہ نوشہرہ شرقی متصل ضلع راجن پور دی عظیم دینی درسگاہ مدرسہ عربیہ سعید المدارس نوشہرہ شرقی ضلع راجن پور دے اندر خصوصی آمد سارے محبوب دوست محبوب شخصیت خادم اہل سنت نوجوان عالم دین حضرت علامہ محمد عمران سعیدی صاحب دے استاد محترم شیخ الحدیث و تفسیر مفتی اعظم پاکستان مفتی فیض احمد سعیدی صاحب زیدہ اقبالہ اور ہونے نال تشریف فرماہن خادم اہل سنت فخر المدرسین حضرت علامہ مفتی عبد الرشید چشتی نظامی زیدہ شرفہ اور تشریف ہیں جتھاں استقبال کیتے ضلع راجن پور دی اور عظیم شخصیت محبوب شخصیت خادم اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ محمد ابراہیم سعیدی صاحب ناظم تعلیمات مدرسہ عربیہ سعید المدارس نوشہرہ شرقی ضلع راجن پور اور جی سعیدی جی چینل اسلام پاکستان دے میزبان قاری محمد یونس سعیدی صاحب نے اور شاندار استقبال کیتے ہی ٹائم تساں اور پاکستان دا مقبول اسلامی چینل جی سعیدی جی چینل اسلام پاکستان دی سکرین ہوتے ہیں اور قبلہ مفتی فیض احمد سعیدی صاحب جو مفتی اعظم پاکستان اور فیض احمد سعیدی صاحب خطیب بہاولپور پاکستان دا اور خوبصورت استقبال دے اے عظیم مناظر پہنے دے جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اسا تک برائے راست اور لکھیں دے پیوں اور شیخ الحدیث و تفسیر مفتی اعظم پاکستان مفتی فیض احمد سعیدی صاحب دی آستانہ عالیہ حضرت علامہ حسین بس فیضی رحمت اللہ علیہ نوشہرہ شرقی اور ضلع راجن پور دی عظیم دینی درسگاہ مدرسہ عربیہ سعید المدارس نوشہرہ شرقی خصوصی آمد ہوتے آپ دا شاندار استقبال کیتا گئے۔ آپ نے یادگار اسلام ولی کامل شیخ الکامل سلطان العاشقین حضرت علامہ حسین بس فیضی رحمت اللہ علیہ دی مزار دوتے آپ دے واسطے اور قرآن خانی کی تھی اور ہندے علاوہ آپ دے درجات دی بلند دے واسطے آپ نے دعا فرمائی۔ یہ عظیم مناظر دعا دے مناظر آپ ہی ٹائم پاکستان دا مقبول اسلامی چینل جی سعیدی جی چینل اسلام پاکستان دی سکرین دے پیو آپ نے پورے مدرسے دا وزٹ کیتا اور ڈھیر سارے محبت نال پیار نال آپ نے نوازا۔ صاحبزادہ علامہ محمد ابراہیم سعیدی صاحب سے آپ نے خصوصی دعا فرمائی اور تمام اساتذہ کرام و جملہ سٹاپ اور طلباء دی خاطر اور انہیں دی کامیابی دی خاطر آپ نے دعا فرمائی۔ ہی ٹائم آپ دے دے پیو پاکستان دا مقبول اسلامی چینل جی سعیدی جی چینل اسلام پاکستان اور جتنا استقبال کیتا گئے شیخ الحدیث و تفسیر مفتی اعظم پاکستان اور مفتی فیض احمد سعیدی صاحب اور مفتی عبد الرشید چشتی نظامی صاحب دا اور استقبال کیتے صاحبزادہ علامہ محمد ابراہیم سعیدی صاحب اور جی سعیدی جی چینل اسلام پاکستان ناظرین ساری آدھی ویڈیو تک مقیمہ لگی ہے۔ اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سعیدی کو اجازت۔ اللہ حافظ۔ تھینک یو سو مچ۔